علیہ وسلم دا فرمانے عالی شان سنو. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے تاجدار مدینہ نے ارشاد فرمایا ایک بندہ دنیا تو چلا گیا. میرے آقا دی حدیث مشکات شریف دے اندر حضور فرماؤندے نے بندہ دنیا تو چلا گیا, قبر دے اندر پہ آئے, او دے درجے بلند ہونے شروع ہو گئے, او دیاں نیکیاں دے اندر اضافہ ہونا شروع ہو گیا. حضور فرماؤندے نے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے اس بندے نے پوچھا یا اللہ میریاں نیکیاں ودیاں نے, یہ میریاں نیکیاں کیوں ودیاں نے؟ حضور فرماؤندے نے اس واسطے میریاں نیکیاں ودیاں نے. میرے آقا نے فرمایا نیکیاں اس واسطے ودیاں نے تیرا پتر جڑا پیچھے تیرے واسطے دعا پیا کردا ہے, تیری اولاد تیرے واسطے دعا پہ کر دی ہے, عرض کردا مولا میرا عمل بند ہو گیا. امام الانبیاء فرمایا تیرا عمل تے بند ہو گیا سی, تیرا سارا کچھ بند ہو گیا سی, لیکن جڑا پتر پیچھے چھڑ کے آئے انہیں مینوں رحمان آکھیا ہے, انہیں مینوں رحیم آکھیا ہے, انہیں میریاں جناب صفتاں بیان کیتیاں نے, مینوں حیا آندی ہے کہ دا پتر جناب